تا انہاں بھی عدل و انصاف نال اپنا ایویں حضرت سیدنا عمر فاروق دا دور آیا تا انہاں دے دور دے وچ آپ نے فرمایا بکری بھی دجلہ نہر دے ہوتے اگر فوت تھی گئی تا اوندا بھی حساب عمر کل گدا ویسی. اتنے انصاف والے لوگ جرا عثمان غنی دا دور آندے انصاف دا دور ہے. حضرت سیدنا علی المرتضیٰ دا دور انصاف دا دور ہے. حضرت امیر معاویہ دا دور امیر معاویہ رضی اللہ تعالیٰ دا دور او بھی انصاف دا دور. تے حضرت عمر بن عبدالعزیز دا او دور جہدے وچ شیر تے بکری کٹھے چردے ہیں. اون دور دی جرا بندہ جرا امام عادل جرا حکومت وقت دا بادشاہ ہے او اگر اپنی مملکت خدا داد دے وچ انصاف قائم کریں دے رب ذوالجلال اس کو اپنے عرش دا سایہ عطا فرمائے. سارے کول تا ساڈا یہ ملک پاکستان